عذاب بڑا سخت ہے، دھوپ بڑی تیز ہے، رب دی بارگاہ دے اندر جلال ہے، لمن الملک اليوم۔ آج دسو نا بلا اس دن دا بادشاہ کون ہے؟ اس دن دا بادشاہ کون ہے؟ کوئی جواب نہیں دے گا، للہ الواحد القہار، رب خود جواب دے گا۔ اور تعارف کس الفاظ نہ، کیڑے لفظاں نالے؟ للہ الواحد القہار، جڑا بڑا قہر و غضب دا مالک ہے نا، جڑا بڑی قوتاں دا مالک ہے، اج دا بادشاہ بھی ہووے، اج دا بادشاہ بھی ہووے۔ تے اس انداز اس ویلے تعارف کروایا جائے گا نا، تے خلقت ڈر جائے گی، خلقت ڈر جائے گی، ڈر کے لوگ آپس سے اکٹھے ہون گے، صلاح کرن گے، لگدا ہے اج معافی ملنی، جرم بڑے کیتے، خطاواں بڑیاں کیتیاں، بدکاریاں بھی بے حساب کیتیاں نے، اج معافی لبدی نہیں ہے، تے آپس سے گل بات کرن گے کہ کس پاسے جائیے، کس طرف جائیے۔ اللہ کرے سانو معافی مل جاوے، اللہ کرے سانو معافی مل جاوے۔ تے لوگ اکٹھے ہون گے، آپس سے صلاح کرن گے، چلو باب آدم علیہ السلام دی بارگاہ دے اندر چلنے ہاں، کدے جانے آدم علیہ السلام دے دربار وال جانے ہیں، جا کے انہاں دی بارگاہ وچ عرض کرنے ہیں، جی رب کائنات خالق ذوالجلال نے تھانوں ساریاں دا باپ بنایا ہوئے، ساریاں دا باپ بنایا ہوئے، تے باپ کدے اولاد دا غم ویکھ سکدا نہیں ہے، تے مہربانی کرو اج ساڈی سفارش کر دیو، رب سانو بخش دے وے۔ کھبے پاسے والے بھی بولے جی میں آسرا کرے جی سبحان اللہ دا، رب دی بارگاہ سانو معافی مل جاوے۔ خلقت اکٹھی ہو کے آدم علیہ السلام والے جائیں گے، کدے جان گے؟ بولے جی آدم علیہ السلام کو جان گے، جس ویلے جا کے عرض کریں گے جی تسی ساریاں دے باپ ہو، اسی تھوڑی اولاداں، تے مہربانی کر دے وہ اج ساڈی سفارش ہی کر دے، وہ ساڑھے واسطے دعا کر دے، وہ تسی دعا کرو گے رب کائنات بخش دے گا۔ تے آدم علیہ السلام دا جواب کی ہوئے گا؟ نفسی نفسی۔ کی جواب ہوگا؟ بولیا جی نفسی نفسی لوگو تھوڑوں کیویں بخشواواں، مینوں تے اپنی پئی وے، مینوں تے اپنی جان دی پئی وے۔ میں او درخت دے قریب گیا سا، رب نے فرمایا سے فلا تقرب هذه الشجرة فتكونا من الظالمین۔ رب نے روکیا سی، بول لوئی میں تو خطا ہوئی وی، میں اس درخت دے قریب گیا ہوں، اس درخت دے قریب گیا ہوں، تے میں تے ڈر رہا اللہ جانے میرے نال کی حال ہوئے گا، میری کیفیت کی ہوئے گی۔ اگو جواب ہوئے گا مینوں تے نفسی نفسی اپنی جان دی فکر ہے، تسی کسی اور پاسے چلے جاؤ، تسی کسی اور پاسے۔ نوح علیہ السلام کو آ جان گے، آ کے عرض کرن گے جی تسی اللہ دے بڑے با کمال نبی ہو، جلیل قدر رب دے پیغمبر سو، جیڑا تھوڑے دنیا دے اندر بیڑے بڑیا سی نا، اوہی کنارے چڑھیا سی، اوہی چڑھیا سی، تے مہربانی کرو اج ساڈی صفاش کر دیو، شفاعت کر دے، وہ سفارش کر دے، وہ اسی بخشے جائیے۔ آپ بھی فرمان گے لوگو نفسی نفسی، مینوں تے اپنی فکر پئی ہوئی ہے، میں تھوڑے کام آ سکدا؟ بولے جے کام آ سکدا نہیں ہے، اذهبوا الى غیری، کسی اور پاس سے چلے جاؤ۔ لوگ چل دے موسیٰ علیہ السلام کو آن گے، آ کے عرض کرن گے تسی تے ایڈیاں جلالتاں والے، ایڈے جلال والے نبی سو، جے ہاتھ اپنا تھپڑ ماریا وے، اسرائیل دی اکھ تباہ کیتی وے، آج مہربانی کر دیو ساڑی سفارش ہی کر دیو، آج ساڑی سفارش کر دیو۔ آپ بھی فرمان گے اذهبوا الى غیری، نفسی نفسی، میں نے تے اپنی فکر پئی ہوئی وے، میں تھوڑے کم نہیں آ سکنا، وہاں کسی اور پاسے چلے جاؤ۔ عیسیٰ علیہ السلام کو خلقت چل کے آئے گی، آ کے عرض کرن گے حضور مہربانی کرو ساڑھے واسطے رب دی بارگاہ وچ مغفرت دی دعا کر دے۔ وہ ایویں ہولی جا سبحان اللہ، یہ جاگ دے رہا جی پنجابی سننی ہوئے تے ذرا پنجابی والا ذوق تے عاشق بن کے بیٹھا، میں تو اونچی بولو سبحان اللہ۔ عزیزان مال خلقت چل کے عیسیٰ علیہ السلام دے دربار دے اندر آ کے عرض کرنگے سانو بخشوا دے، وہ تسی رب دے جلیل قدر نبی، تسی تے اشارہ کر دے سو رب کائنات، مردیاں نو زندہ کرنے لازی، تسی ہاتھ پھیر دے سو انیاں نو نگاواں مل جا دیا سن، تسی ہاتھ پھیر دے سو رب کائنات، کوڑیاں نو شفاواں بخش دے لازی۔ موسیٰ علیہ السلام دے دربار دے اندر بھی، نوح علیہ السلام دے دربار گوربار دے اندر بھی، رب کون لین دے ہر نبی دیوار کا دے اندر خلقت دوڑی جا رہی ہے، لوگ دوڑ دوڑ کے جا رہے ہیں،
ساڑے واسطے دعا کر دینی چاہیے شفاعت کر دینی چاہیے جس نبی دے دربار دے اندر جان گے اگوئی آواز یاری ہوئے گی نفسی نفسی میں نو تے اپنی فکر پئی ہوئی اپنا حال ستا رہے آوے کسی اور والے چلے جاؤ عیسیٰ علیہ السلام کو مایوس ہو کے لوٹ رہے ہوں گے چینے بھی اتر جانا گے طبیعت بھی ازملال چھڑا ہو جانا گیا پریشانیاں بھی ود جان گیا ایک نبی کو لگے اتھے بھی نفسی دا شور بلند ہویا ہے دوسرے نبی کو لگے اتھے بھی نفسی نفسی دیا گلائے ہوئی آرے کدھر جائے بلا نہیں ملی ہے کدھر جا کے خیرات بھی نہیں ملی ہے کسے دربار تو جا کے ساڑے واسطے دعا نہیں ملی ہے اور کیڑے پاسے جانا چاہیے داویں عیسیٰ علیہ السلام ارشاد فرمان گے او لوگو جڑے رڑ دے وادے ہو کدے ہو دے جا رہے ہو کدے دے جا رہے ہو آؤ نا میں ایک دربار دا سناوا جتھے جان والے کدے خالی نہیں لوٹے نے ایڈا ڈھلا نہیں ہے ادھلے پاسے بولے سبحان اللہ خلقت دوڑ کے عیسیٰ علیہ السلام دے دربار دے اندر آپ دے کول بڑی التجایانا انداز دے اندر جان گے بڑے ہاتھ بن کے کھڑے ہونگے سونا کوئی تے دربار دس دے ہو کوئی تے آستانہ دس دے ہو جتھے جا کے خیرات منگیے خالی نہ لٹایا جاوے جتھے جا کے دامن سوال دراز کریے دستے سوال دراز کریے خیرات مل جاوے خالی نہ لٹایا جاوے عیسیٰ علیہ السلام ارشاد فرمان گے اے خلقت جی آج بخشیا جانا ہے آج جے چاہتے ہو جنت ول نہ جاؤ جنت ول بیج دیتے جاؤ آؤ میں دسنا ہو نہ سجے جانا ہے نہ کھبے ول جانا ہے سیدھا محمد دے دربار جانا ہے یہ سنی ماما دے پتر بن کے بولو نا ذرا سبحان اللہ خلقت دوڑے گی سرکار والے خلقت دوڑے گی سرکار والے جائے گی اگو منظری بدلے ہونگے کیفیات حالات بدلے ہونگے سارے منظر نامے چینج ہونگے سرکار رب کائنات دلدار نبی عملہ دلال اس امت غم گسار نبی رب کائنات دے حبیب حد کھوڑ کے کھڑے ہونگے اے نہیں فرمان گے نفسی نفسی نہیں فرمان گے آدم علیہ السلام کھوڑ گئے رے نفسی نفسی دی صداوانے نوح علیہ السلام کھوڑ گئے رے نفسی نفسی دیا صداوانے موسیٰ علیہ السلام کھوڑ گئے رے نفسی نفسی دیا صداوانے عیسیٰ علیہ السلام کھوڑ گئے رے نفسی نفسی دیا صداوانے پہلا دربار جیا ملے آوے جتے نفسی دی صدا نہیں ہے جتے امتی امتی دیا صداوانے ایڈا ڈھلا نہیں اچھی بولو سبحان اللہ پہلا دربار ملے گا جتھے نفسی نفسی دی گل نہیں ہوئے گی کی ہوگی امتی امتی کی گل ہوگی بولیا جی امتی امتی خلقت نو سکون پہنچے گا شکر ہے کوئی تے جی ذات لبی وے کوئی تے جی ذات لبی وے جتھے اے نہیں ہے کہ نفسی نفسی نہیں بلکہ امتی امتی سرکار بازو کھول کے کھڑے ہونے فرمایا دوڑے دوڑے آؤ کی کرو دوڑے دوڑے میرے کڑاؤ میں تے کھڑا ہی تھوانو بخشوامن واسطے آؤ رب کائنات نے میراج دی رات سارے منظرنامے اس واسطے بھی کھائے سی یاد حبیب نو کہ جس ویلے سارے نفسی نفسی کرن گے نا میرا حبیب امتی امتی کرے گا جنہوں یہ گل سن کے جندہ سینہ مدینہ بنیا نا او بولے سبحان اللہ تے پھر شیر سنا دے وہاں پھر عارف کشمیر رحمت اللہ تعالیٰ نے فرما دینے چنگیاں داتے اے ہر کوئی وارث ایڈا ڈھیلا نہیں بولے جی عاشق بن کے سبحان اللہ او چنگیاں داتے اے ہر کوئی وارث کہ تو مندے
او اکو وسیلہ اعلام تیرے دا تے جھولی عملو اے خالی اکو وسیلہ نام تیرے دا تے اے جھوڑی عملوں خالی حضور تھوڑا ہی تے وسیلہ وے جس واسطے اے سارے دی بخشش دا سامان بن جائے گا جس وجہ تو رب کائنات نے میرا جس واسطے کرائی میرے حبیب جس امت دے غم میں تو رو رہے ہمیں نا گھبرا نہیں جدن امت تے اوکھا بیڑا آیا نا اسی اینا تیری امت تے گناہگاراں نہیں ویکھنا وے میرے حبیب اساں تھانوں ویکھنا وے اسی تھوڑی ذات نو ویکھنا وے بس تھانوں منظر نامے بھی کھا کے سارے منظر نامے بڑے طویل نے سرکار نے سارا کچھ ویکھیا وے فلاں نو عذاب ہے فلاں نو ثواب ہے فلاں عذاب ہے فلاں ثواب ہے اس طرح پکڑے جا رہے نے اس طرح چھڑے جا رہے نے اے ہر گل سرکار نے ویکھی اس واسطے سرکار قیامت والے دن اپنی ذات دی گل نہیں کرنگے اللہ دے حبیب انہاں گناہگاراں دیاں گلاں کرنگے انہاں سیاکاراں دیاں گلاں سرکار جو ہے وہ کردے رہن گے تاکہ رب کائنات میرے صدقے یعنی میرے حبیب دے صدقے انہاں گناہگاراں نو بخش دے وے